اج تک نہیں ویکھیا کہ کسے پیو نے اپنی اولاد نوں اوہناں دی ماں دے خلاف کیتا ہووے۔ جدوں وی ویکھیا، 99% زنانیاں اپنی اولاد نوں اوہناں دے پیو دے خلاف کردیاں نیں کہ اوہناں نوں کوئی پچھ لیا جاوے نا عورتاں نوں، ایہہ آکھے تے دنیا دا سب توں چنگا میرا پیو اے تے دنیا توں سب توں گندا میرے نیانیاں دا پیو اے۔ میں نا، بے شک بندے دیاں غلطیاں ہو سکدیاں نیں، کوئی نفسیاتی مریض ہو سکدا، جذباتی ہو سکدا، لیکن اوہدیاں قربانیاں چ کوئی غلطی نہیں ہو سکدی، کوئی کمی نہیں ہو سکدی، کیونکہ تہاڈے واسطے اوہ باہروں لوکاں نال لڑ سکدا، لوکاں دیاں گالاں کھا سکدا، محنت کر سکدا، کسے خوشی غمی عید تے آپ پرانے کپڑے پا کے اپنے نیانیاں نوں نویں لے کے دے سکدا، اوہ تہاڈے لئی غلط کیویں ہو سکدا؟ پر ایہہ معاشرے چ اج کل بڑا سارا عام ہون ڈیا۔ پر میں عورتاں نوں دسنا چاہنا کہ مرد دی جتی دی شان وی بڑی ہوندی اے۔ جیہڑے بوہے تے باہر جتی وی پئی ہووے نا، اوہدی وی شان بے بہا ہوندی اے تے اوہدی اولاد نوں اوہدے خلاف نہ کریا کرو۔ ایہہ نہ آکھیا کرو کہ میں ہی تہاڈے پیو نال ایتھوں تک نبھا کے آئی ہاں۔ اوہناں دا پیو وی تیرے نال نبھان واسطے ایتھوں تک بڑیاں ساریاں غلطیاں تیریاں برداشت کر کے درگزر کر کے آیا۔ باقی میری سلام اے اوس اولاد نوں کہ جیہڑی ماں پیو دی قدر کردی اے۔ ہمیشہ خوش رہوے تے ہسدے رہو تے وسدے رہو۔